السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جس دے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا ہاں۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ، رج اوہناں دا نظارہ لینے آں۔ السلام علیکم۔ میرا ناں ہیگا جی ارسطو سکندر اعظم۔ واہ واہ۔ تے میں گورنمنٹ اسلامیہ کالج قصور وچ پنجابی زبان first year, second year, third year, fourth year چار جماعتاں نوں پڑھاندا رہیا۔ واہ۔ اوہدے علاوہ میں گورنمنٹ کالج یونیورسٹی لاہور توں بی اے آنرز پنجابی کیتا پہلاں۔ واہ۔ تے اوتھوں میں میڈل وی حاصل کیتا۔ کیا بات۔ پوزیشن حاصل کیتی۔ اوہدے علاوہ ہن میں ایم فل پنجابی کر رہیا تے میرا تھیسس وی چاڑھیا تے میرے تھیسس دا عنوان وی ہیگا جناب تنویر بخاری ہوراں اتے، تے تھیسس دا عنوان ہے تنویر بخاری لوک ادب دا کھوجی۔ اج میں اوہناں دے در تے آیا، اللہ تعالیٰ حاضری قبول و منظور فرمائے۔ آمین، آمین۔ خیر و برکت کرے۔ تے اک ہور تہانوں میں ریکویسٹ کراں گا کہ ایہناں the channel ضرور سبسکرائب کرو۔ پنجابی زبان و ادب دے حوالے دے نال تہانوں ہر طرح دی چیز ایتھے ملے گی۔ اج مینوں علامہ سید تنویر بخاری ہوراں صاحب نے وارث شاہ بارے گل کرن دا فرمان جاری کیتا ہے۔ میں نمانا جو کجھ ماڑا موٹا مینوں آندا ہے، اوہ تھوڑا جیہا وارث شاہ ہوراں بارے دساں گا۔ وارث شاہ اوہ شاعر ہے جیہنوں، جیویں اج کل دے لوک جیہڑے پنجابی زبان توں ہٹ کے دوجے لوک ہوندے نیں، جیہڑے دوجے سائنسز دے یا دوسرے لوک ہوندے نیں، اوہناں نوں جدوں پتہ لگدا ہے، اوہ ویکھدے نیں، اوہ کہندے نیں بھئی کہ ایہہ وارث شاہ جیہڑا ہے، ایہہ پنجابی دا شیکسپیئر ہے۔ اوہنوں اوہ شیکسپیئر متھدے نیں۔ واہ۔ وارث شاہ دی ہیر بارے اک مینوں پتہ نہیں کیہڑے بندے دا قول اوہ یاد آ رہیا ہے۔ اوہ آہندے، جے پنجاب سارا ختم ہو جاوے، اوہنوں دوبارہ اسارنا ہووے، جے دوبارہ بنانا ہووے، ہیر پڑھ کے، ہیر ویکھ کے دوبارہ سارا پنجاب بنایا جا سکدا ہے۔ واہ، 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 واہ۔ جیویں پنجاب دا اک منظر دیکھو سویر دا، چڑی چوکدی نال جا ٹرے پاندی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ اوہ منظر جیہڑا نظر آؤندا ہے، اساں ویکھدے رہے ہاں۔ ہن تے شہراں دے وچ ماحول ہر طرح دا بدل گیا ہے، لیکن ایہہ ماحول جیہڑا پنجاب دی رہتل بہتل دا جیہڑا شروع توں چلدا آ رہیا تے پنڈاں چ ہلے وی ہیگا ہے۔ کئی تھاواں تے نہیں ہیگا، لیکن زیادہ تر ہیگا ہے۔ ایہہ پنجاب دا جیہڑا ماحول ہے، ایہدے چ پنجاب دی جیہڑی سیانپ ہے، لوک روایت جیہڑی چلدی آ رہی ہے، اوہ وارث شاہ دی ہیر دے وچ تھاں تھاں تے نظر آؤندی ہے۔ وارث شاہ نے کی ہے، جیہڑا اوہناں دی جزئیات نگاری ویکھی ہے، جے اوہ بوٹیاں دے ناں لیندے نیں، کنے ہی بوٹیاں دے ناں لیندے نیں، جو مدرسے دا ذکر کردے نیں، مسجد جا کے کنیاں کتاباں دا جیہڑے اج کل مدرسیاں چ ناپید ہو چکیاں، اوہناں ساریاں کتاباں دا ذکر کردے نیں۔ جے اوہ ملاح دے نال کردے نیں تے اوہ ہر طرح دی گھاہ بوٹی دا ذکر کردے نیں۔ جیہڑے پاسے وی اوہناں دا رجحان ویکھ لو، علم دا اک سمندر ہے۔ تے وارث شاہ، ہلے میری گل ہو رہی سی اعظم ملک ہوراں نال کہ قصور کیسی دھرتی ہے، کہ وارث شاہ نوں وی اوتھوں ملیا فیض تے بلھے شاہ ہوراں نوں وی اوتھوں ملیا۔ فیر اسی کہیا ساڈے ایہہ استاد جیہڑے نیں جناب سید تنویر بخاری، ایہہ وی اوتھوں ہی آئے نیں۔ تے میں کہیا دھرتی دھرتی دا اثر وی ہوندا ہے۔ واہ واہ۔ میں وی خوش قسمت رہیا واں کہ میں وی اک سال اوتھے گورنمنٹ کالج چ پڑھاندا رہیا۔ کیا بات۔ باقی میریاں دعاواں نیں تنویر بخاری ہوراں لئی وی کہ اللہ تعالیٰ ایہناں نوں لمی حیاتی تے صحت تندرستی دیوے۔ آمین، آمین۔ تے ایہہ پنجابی زبان دا جیہڑا کم ایہہ کر چکے نیں، اوہ بہت ودھ ہے، تے جیہڑا ہن کر رہے نیں، اللہ تعالیٰ ایہناں نوں ہور خیر و برکت دیوے، ایہناں دے گھر بار چ وی، اگے پچھے وی۔ بس میں نمانا اینا کو ای کہنا چاہنا واں۔